وقاص صاحب سلامہ نے کافی دیر تم ایک خواہش نوٹ کروائی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ اللہ دے پیارے نبی حضرت زکریا علیہ السلام دا واقعہ قرآنی ارشاد فرماؤ۔ چنانچہ آج دی تقریر وچ آپ حضرت جناب سیدنا زکریا علیہ السلام اور انہاں دے شہزادے حضرت سیدنا یحییٰ علیہ السلام دونوں دے واقعات اور دونوں دی داستان درد سماعت فرماؤ گے۔ میں قربان تے نثار جاواں اے اللہ دی کتنی بڑی عطا ہے اور کتنی بڑی خوش بختی ہے قبلہ کہ باپ بھی نبی ہے تے بیٹا بھی نبی ہے۔ باپ دے سر تے بھی تاج نبوت ہے، بیٹے دے سر تے بھی نبوت والی دستار ہے۔ میں قربان تے نثار جاواں باپ بھی اللہ دے رستے شہید ہویا اور صدقے جائیے بیٹے نے بھی راہ خدا اچ پیالہ شہادت نوش فرمایا۔ حضرت زکریا اور یحییٰ علیہ السلام دا ذکر خیر اللہ پاک نے قرآن مجید دیاں مختلف صورتاں وچ مختلف مقامات تے ارشاد فرمایا ہے۔ فار ایگزامپل میں قرآن کریم وچوں ایک آیت پاک دوران خطبہ پڑھی ہے جس آیت پاک وچ باپ بیٹا دوواں دا ذکر خیر موجود ہے۔ اسی تو اپنی تقریر دا آغاز کریں گے۔ اللہ دا پیارا کلام 7واں پارہ سورۃ الانعام دی آیت نمبر 85۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ ارشاد فرماندہ حضرت زکریا علیہ السلام، حضرت یحییٰ، حضرت عیسیٰ، حضرت جناب الیاس علیہ السلام۔ اگرچہ پچھلی آیت کریمہ نال اس آیت منورہ دا ربط تعلق ہے، لیکن اگر پچھلی آیت دی وضاحت بھی جاواں گا تو ٹائم کافی ذرا سپینڈ کرنا پائے گا۔ اللہ میں قربان تے نثار جاواں حضور نبی کریم علیہ السلام تے نازل ہون والا قرآن۔ اللہ فرماندا ہے زکریا یحییٰ باپ تے بیٹا، حضرت عیسیٰ اور حضرت الیاس، اس سارے دے سارے کل من الصالحین، سالے لوکاں وچوں ہیں تے نبی تے ہوندے سالے نے نا۔ اللہ دے قرآن نے بھی حضرت زکریا دا ذکر خیر فرمایا اور حبیب خدا دی مبارک زبان نے مبارک فرمان وچ بھی حضور دا حضرت زکریا دا ذکر خیر موجود ہے۔ میں قربان جاواں کسب حلال دا ذکر چھڑیا، رزق حلال دے حصول واسطے حلال طریقے نال رزق حلال نو حاصل کرن دا ذکر خیر چھڑیا تے سرکار کائنات نے حضرت زکریا دیاں گلاں شروع کر دیتیاں۔ تعریف کی تھی سنن ابن ماجہ شریف دی حدیث مبارکہ نمبر 2150 پیش خدمت کرن لگا۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کان زکریا علیہ السلام نجارا او کما طریقے نال کمان دا ذکر چھڑیا نا کہ سرکار مسکرا کے بولے حضرت زکریا پیغمبر جنہ دا ذکر اللہ نے قرآن وچ کیتا ہے وہ بڑھائی سن، یعنی لکڑی دا کم کر دے سن۔ سمجھان واسطے کہہ رہے ہیں ترخانہ دا کم کر دے سن، یعنی وہ لکڑی دیاں چیزاں بنا کے بیچ دے سن، منجیاں، پیڑیاں،
کئیاں دے دستے، درانتیاں دے دستے، کلہاڑیاں دے دستے، رمبیاں دے دستے، ترکھانے ہی کم کر دینے نا. یعنی سرکار کائنات دسنا چاہتے نے کہ پیشہ کوئی بھی ماڑا نہیں جے ہوندا. منگن پنن نالوں بہتر ہے کہ بندہ رزق حلال کما کے اپنے بیوی بچیاں نو لے آگے کھوائے. حضرت زکریا علیہ السلام دا قبلہ اللہ پاک نے کافی ساریاں صورتاں وچ ذکر خیر حضرت یحییٰ سمیت فرمایا ہے، لیکن ایک ایسی سورہ کریمہ قرآن کریم وچ موجود ہے 16ویں پارے وچ سورہ مریم، جدا آغاز ہی اللہ نے تذکار و اذکار حضرت زکریا علیہ السلام تو فرمایا ہے. اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا. کاف ہا یا عین سواد ایک ہی ہے قبلہ. اے حروف مقطعات نے قطع قطع کر کے پڑھے جان والے حروف مقدسات میں قربان جاواں اے پاک حروف نے جنہاں نو قطع قطع کر کے پڑھیا جاندا ہے. اے دے بارے وچ کئی اقوال نے. پہلا قول امام کشیری رحمت اللہ تعالی علیہ دا پیش کرن لگا. امام کشیری علیہ الرحمہ فرماندے نے اکثر سورتاں دے شروع تے ابتدا آغاز وچ اے جڑے الفاظ ہوندے نا حروف دا مجموعہ مگر انہوں توڑ توڑ کے پڑھیا جاندے. مثلا ہا میم عین سین قاف الف لام میم را الف لام میم سواد کاف ہا یا عین سواد. وہ کہندے نے اے جڑے حروف نے نا اے در اصل جس سورہ کریمہ دے شروع تے ہوندے نے اسی سورت پاک دا نام ہوندے نے. لیکن قبلہ جمہور مفسرین کرام فرماندے نے آباد رہیے فرماندے نے کہ اے جڑے حروف مقطعات نے نا انہاں دا علم دنیا دا کوئی مفسر نہیں رکھدا. انہاں دا علم یا اللہ کولے یا اللہ دی عطا نال رسول اللہ کولے. اونچی آواز سے سبحان اللہ. میں قربان تے نثار جاواں تیسرا قول پیش کرن لگا. حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ دا قول مبارک. کون علی جدے بارے چ سرکار نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا. میں علم دا شہر ہاں علی او دا دروازہ ہے. کون میرے دادا جی سرکار علی حیدر کرار جنہ دے بارے وچ مصطفیٰ جان رحمت نے ارشاد فرمایا انا دار الحکمت و علی بابھا رواہ ترمذی. سرکار فرماندے نے میں حکمت دی حویلیاں علی او دا دروازہ ہے. میں قربان تے نثار جاواں باب دار حکمت کولوں باب مدینہ علم کولوں پوچھنے تفسیر قرطبی الجامع لاحکام القرآن اندر اسی آیت دے زیر تحت علامہ امام قرطبی لکھ دینے ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال کاف ہا یا عین صاد ہوا اسم اللہ تعالی جل جلالہ وکان رضی اللہ تعالی عنہ وکرم اللہ وجہہ یقول یا کاف ہا یا عین صاد اغفر لی او کما قال. لکھ دینے کہ حضرت مولا علی شیر خدا فرماندے نے اجڑا کاف ہا یا عین صاد ہے نا ایک در اصل اللہ دا صفاتی نام ہے. کانا یقول تے لکھ دینے حضرت مولا علی شیر خدا اکثر اللہ دی بارگاہ ہاتھ چک کے چولی اڑ کے اے دعا منگ دے ہندے سن اے کاف ہا یا عین صاد اغفر لی مینوں معاف کر دے. اعلیٰ حضرت فاضل بریلوی قدس اللہ سرہ میں قربان جاواں آپ نے کی ترجمہ کیتا. آپ فرماندے نے کاف گیسو ہا دہن یا ابرو آنکھیں عین صاد. کاف ہا یا عین صاد ان کا ہے چہرہ نور کا. اونچی آواز سے سبحان اللہ. میں قربان تے نثار جاواں توجہ دا طالباں حضرت جناب سیدنا زکریا علیہ السلام دا تذکرہ خیر. اللہ ارشاد فرماندا ہے ذکر رحمت ربک عبدہ زکریا. اے پیارے حبیب تیری رب دی رحمت دا ذکر. اللہ مفسرین فرماندے نے ایتھے محذوف ہاذا منیا جائے گا یعنی اللہ فرماندے ہاذا
الرحمت ھذا ذکر رحمت ربک، پیارے محبوب اے تیرے پیارے رب دی رحمت دا ذکر ہے نا، عبدہ زکریا او جڑی رحمت خدا حضرت زکریا اللہ دے پاک بندے اتے بارشاں بن کے برسی ہے۔ آباد رہو میرے پتروں تے میرے متروں، میں قربان دی نثار جاواں، یعنی اللہ رب العزت فرما رہی ہے پیارے حبیب اسی تانوں جڑی داستان سنان لگے یا نا، اے ساڈے پیارے بندے حضرت زکریا علیہ السلام دی داستان رحمت ہے، انہاں دی محبت رحمت بھری داستان ہے۔ اللہ فرماندا ہے سونیاں اذ نادا ربہ نداء خفیہ، اس دے اندر اذکر مخفی ہے، یعنی اللہ فرماندا ہے پیارے محبوب یاد کرو او ویلا نادا جدوں انہیں پکاریا، جدوں انہیں ندا دیتی ربہ اپنے رب نو نداء خفیہ تے ہولی ہولی ندا دیتی۔ خوش رہو، بسم اللہ، آباد رہو، جزاکم اللہ، جزاکم اللہ، بسم اللہ۔ اللہ پاک تہاڈیاں زندگیاں نو خوشیاں دے پھلاں نال سدا سجائی رکھے بیٹے، آباد رہو، جیوندے رہو میرے پتر، اونچی آواز سے بولیں سبحان اللہ، جزاک اللہ خیرہ پتر، آباد رہے میرا بیٹا۔ حضرات جناب حضرت زکریا علیہ السلام نے ہولی ہولی رب نو ندا دیتی، بھئی ہولی ہولی کیوں دیتی؟ اچھی ساری رب نو پکارن چکا دی شرم، یہ دیکھ دو توجیحات سن، دو سبب سن، ایک تے جڑی گل کرن لگے سن نا نہیں سن چاندے کہ شریکاں دے کناں تک پہنچے، ایک تے جڑی گل کرن لگے سن نہیں سن چاندے کہ رشتہ داراں نو پتہ لگے، وہ کہن بھی بڑھا بابا کادے انہوں شوق چڑھ گئے نے بھی بچے کھڑان دے، ایس ٹائم اینی عمر ہو گئی ہے بابے دی 120 سال تے ہون اللہ نو کہندا ہے مینوں کھڑاونا چاہیے، ایک تے شریک مینوں تانے نہ مارن، پھپتیاں نہ کسن، مذاق نہ کرن، تے دوجی گل اے وے قبلہ ہولی ہولی پکارنا، پکاریا جنوں جاندا ہے اس مجیب الدعوات نو بڑا چنگا لگدا ہے۔ گپ نہیں مار کے جاواں گا، کنز الامال فی سنن الاقوال والافعال وچوں فرمانے حبیب خدا سماعتاں وچ محفوظ کر کے نال لے جائیو۔ ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دعوت السر تعدل 70 دعوتا فی العلانیہ او کما قال علیہ السلام۔ سرور سروران، بہتر بہتران، مہتر مہتران، دلبر دلبران، آمنہ دے چاند فرماندے نے لوگ اچھی اچھی اللہ کو لوں دعا کریے نا، تے کیتی ہوئی ایک واری دی دعا، اچھی اچھی کیتی ہوئی ایک واری دی دعا، اچھی اچھی کیتی ہوئی دی 70 واری دی دعا، سرکار فرماندے نے ہولی ہولی منگی ہوئی ایک دعا دے برابر ہے۔ مطلب کی 70 واری بندہ اچھی اچھی اللہ نو پکارے نا تے ایک واری ہولی جی دل چ پکارے یا اللہ ایک برابر ہے، یعنی 70 گنا ہولی دعا کرنا اچھی دعا کرن نالوں افضل تے بہتر ہے۔
حضرت زکریا پیغمبر علیہ السلام نبیان دے پتر نے نبیان دی آل وچوں آل یعقوب دے پیغمبر نے اللہ دی بارگاہ چ دعا کیڑی منگی تے کس ٹائم منگی میں قربان جاواں سر اٹھاؤ تیسرا پارا سورۃ آل عمران دیاں آیتاں پڑھن لگا 37 38 39 40 اللہ ارشاد فرماندے کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم انا لک هذا قالت هو من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب جناب زکریا علیہ السلام دی زوجہ مطہرہ دا نام عیشا حضرت عیشا دی سگی بہن حنا حنا دی سگی بیٹی یہ مریم جڑی منتا مرادہ نال اللہ نے دیتی سی تے حضرت زکریا دی سسٹر ان لاء نے سالی نے سمجھان واسطے کہہ رہے ہیں سالی قبلہ توجہ کرنا آپ دی بیوی دی بہن نے اپنی بیٹی نو اللہ دے رستے تے وقف کر دیتا حضرت جناب سیدنا زکریا دی کفالت وچ بی بی مریم آ گئیاں اے داستان درد تسی قبلہ 1.5 گھنٹے دی تقریر وچ سن چکے ہو ہن وی اگر بھول گئی ہوے تے یوٹیوب تو دوبارہ کٹ کے سماعت فرما لیو حضرت بی بی مریم والا عنوان میں قربان جاواں حضرت مریم دی کفالت حضرت زکریا کردے نے بیت المقدس دے ایک حجرے دے اندر محراب عبادت اندر حضرت مریم نو ٹھہرایا ہویا ہے کلما ظرف زمان قبلہ مانے دے تقرار دے فوائد حاصل ہوندے نے سرکار کائنات نو اللہ داستان مریم و زکریا سناندا ہے اللہ فرماندا ہے جدوں جب ادا اردو چ ترجمہ کی اینی ٹائم او کدی ایوری ٹائم کسی بھی وقت حضرت جناب زکریا پیغمبر جدوں اپنی بیوی دی پانجی حضرت مریم دے حجرے وچ داخل ہوندے نا وجد عندها رزق اونا دے کول رزق پیا ہویا ویکھ دے اگر نارملی چیزاں ویکھ دے جڑیاں آپ رکھیاں ہوندیاں یا جڑیاں چان والے بندے دے جاندے قبلہ پھر اونا دے اتے اتنا بڑا سوال نہیں سی اٹھایا جا سکدا اتنی بڑی دعا نہیں سی کیتی جا سکدی اے دا مطلب ہے تفسیراں دا سہارا لینا پے گا میری ذاتی لائبریری وچ 15 جلداں دی دارالعالم بیروت تو چھپی ہوئی کتاب ہے امام ابن جریر طبری علیہ الرحمہ دا شاہکار کتاب اے دا نام ہے جامع البیان میں صدقے جامع جنہوں تفسیر طبری دے نام تو لوگ جان دینے یہ دی جلد نمبر 2 جلد نمبر 3 صفحہ نمبر 315 ہوتے 2 روایتاں نے سواد آن لگا ہے پتروں تو انہوں سار اٹھا لکھ دینے حضرت زکریا جدوں اندر داخل ہندے سن دے پتہ کی ویکھ دے سن انہ وجد علیہا وجد عندها فاکہۃ الشتاء فی الصیف وفاکہۃ الصیف فی الشتاء اور سردیاں چ بابا جی نے اندر آنا تے گرمیاں والے فروٹ پے ہونے سیزن گرمیاں دا ہونا اندر آنا تے فروٹ سردیاں والے پے سردیاں چ گرمیاں والے پھل گرمیاں دے سیزن وچ موسم سرما دے پھل ایک دہاڑے تے ہاتھ ہو گئی جس دن حضرت بابا زکریا نے دعا منگن دا ارادہ کیتا اس دن پتہ کی ویکھیا امام ابن جریر نقل کر دینے حضرت زکریا علیہ السلام جدوں اندر داخل ہوئے تے حیران رہ گئے ایک ٹوکری پئی ہوئی ہے جدوں ٹوکری تو کپڑا ہٹایا تے دنگ تے حیران رہ گئے وجد عندها عنبا فی مکتل فی غیرہ دیکھیا وچ ہرے ہرے خوش رنگ خوشبودار ٹیسٹی مزیدار انگوراں دے گچھے پے ہوئے نے جبکہ انگوراں دا سیزن نہیں پورے فلسطین اندر پورے یروشلم اندر اے انگوراں دا موسم نہیں سی کسے دی ہٹی تے انگور نہیں سن مل سکدے جدوں حضرت زکریا نے ویکھے نا انگور آسماناں ول ویکھ کے کہندے نے سبحان اللہ جے مریم نو بے موسم پھل دے سکنے مینوں بے موسمی اولاد نہیں مل سکدے
حق چار یار قادری صاحب لاؤ آپ بھی نعرہ بسم اللہ ڈٹ کے یار یا رسول اللہ بارک اللہ آپ زندہ باد حیاکم اللہ تعالی میرے پتروں تے میرے متروں آج دی تقریر بڑی سوادی بن جائے گی یہ توجہ دے زاویہ میری جانب 100% رہے میں قربان جاواں حضرت زکریا نے پوچھیا یا مریم انا لکی ہادا نی پتر مریم اے پھال تیرے کل کتھوں آئے نے پورے فلسطین وچ گریپس دا سیزن ہی نہیں تیرے کل کتھوں آ گئے قالت ہوا من عند اللہ حضرت بی بی مریم گیندیاں نے قالو جان منو اللہ نے عطا کی دینے ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ جنو چاندہ جے بے حساب رزق عطا فرماندہ جے اور تمہیں چودریاں تے اینا بڑیریاں تے قناعت نہ کریا کرے نہ دیا پواندیاں القولی لے کے نہ بیٹھیا کر اللہ کو لو منگیا کر صدقہ مصطفیٰ دی آل تے اصحاب دا اللہ سب نو عطا کرے تے چوم کے کیا کر تیرا دیتا ہویا رزق میں کھاما میں کی میں تیرا شکر کرا تیرا دیتا ہویا رزق میں کھاما تیرا دیتا ہویا رزق میں کھاما میں کیویں تیرا شکر کراں تیرا دیتا ہویا رزق میں کھاما میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے صدقے میں جاما میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے صدقے میں جاما میں آج ارادہ کیتا سی میں شعر نہیں پڑھنے تنویر قادری میں ترس آ گیا ہے تو آڑے دے یار حیران پریشان نہیں ہونا پڑھو پرانے کلام میں کدی کدی پڑھ لیا کرو اللہ تو انہوں زندگیاں عطا کرے مل کے کہنے تیرا دیتا ہویا رزق میں کھاما میں کی میں تیرا کرا تیرے کرم دے صدقے میں جاما آباد رہو ہاتھ دیتے نے تو دیتیاں نے باما میں کیویں تیرا شکر کراں انہا نال میں روزی کماما میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے صدقے میں جاواں میں کیویں تیرا جنہیں تیریاں ظہیر جے مولا تے مکنیاں نہیں نعمتاں گنے تیریاں ظہیر جے مولا تے مکنیاں نہیں نعمتاں مک جانیاں نے میریاں احساماں میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے واہ واہ تیرا دیتا ہویا رزق میں کھاما آباد رہو گل کے لے کے چلنے ہوں حضرت جناب زکریا علیہ السلام نے جتوں اتنیاں گلہ سنیاں نا میں قربان جامع اللہ دا قرآن نقشہ پیش فرمان دے ہوں نالی کا دعا زکریا ربہ قال ربی حبلی من لدنک ذریتا طیبتا انکا سمیع الدعا
تے جناب زکریا رو پے اتھے ہی کھلوتیاں کھلوتیاں دامن نبوت پھیلا دیتا عرض کیتا ربی حبلی من لدنکا ذریتن طیبتن مولا جے تو مریم بی بی نو بے موسم پھل دے سکنے تے میری عمر 120 سال ہو گئی تے کی ہویا میری زوجہ مکرمہ دی عمر شریف 90 سال ہو گئی تے کی ہویا مولا تو تے علا کلی شیء قدیر ہیں تیریاں قدرتاں دے کیا کہنے جے بے موسم پھل جنت چوں بھیج سکنے منو تے میری بیوی نو بے موسم بیٹے بیٹیاں میں عطا کر سکنے مولا منو پاکیزہ نسل عطا فرما انکا سمیع الدعا بے شک تو دعا میں سن والے ہیں حضرت زکریا نے جڑی دعا کی تھی سورہ مریم دے اندر قبلہ اے دعا انج لکھی ہوئی ہے آپ نے عرض کی قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک ربی شقیا رب کولو منگن دا چاج نبی دس گئے آئے ہائے حضرت زکریا کہندے نے مولا میری ہڈی کمزور ہو گئی ہڈی تو مراد آلہ حضرت کہندے نے ہڈی دی جن سے یعنی یا اللہ میریاں ہڈیاں ماس چھڑ گئیاں میں ٹرن پھرن تو میں سونیاں ربا مجبور جیا ہو گیا 120 سال عمر ہو گئی کمر میری خمیدہ ہو گئی ربا اگرچہ میری عمر اوپر ہو گئی پر تو تے قادر مطلق ہے نا میرے یا ربا میں بہتیاں گلہ نہیں کردہ میرا سر چٹا ہو گیا وشتا علی الرأس شیبہ منگن دا چاج نبی دسدہ بے آئی کہندے نے میرا سر شولے مارن لگ پیا اشتعالا واحد مذکر غائب دا سیگا مصدر اشتعالن غالباً باب افتعال وچو مصدر ہے قبلہ اشتعالن دا معنی ہوندہ ہے اے پڑکنا شولہ مارنا جے میں بندے کہندے نہیں فلانا بندہ یار مشتعل ہو گیا یعنی غصے چ بے قابو ہو گیا گرم ہو گیا صدقے جاما کہتے ہیں میرے سر وچ ایک بھی وال سفید ایک بھی وال کالا نہ رہا میرا سارا نبوت والا سر دے بال سفید ہو گئے پر مولا بہتیاں چیزاں نہیں منگدا فہب لی بہتیاں چیزاں نہیں منگدا میری نسل اگے ٹور دے میں تیرے کولوں تحفے دے طور تے کچھ منگنا چاہنا وا میرے یا ربا بہتیاں چیزاں نہیں منگدا کیونکہ میں نو پتہ ہے بچپن تو لگ کے ہون دی گئے میں جدوں میں تیرے کولوں کوئی دعا کیتی ہے میری دعا نامراد نہیں لوٹی آہا اللہ کولوں منگن دا طریقہ سکھو اللہ دے نبیاں کولوں نالے رو کے کہندے نے وَإِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا فَهَبْ لِي مِن لَّدُنكَ وَلِيًّا کہندے نے مالکا اے میرے رشتہ دار بے دین جے ہو گئے انہاں نو دین نال کوئی محبت نہیں میرے تو بعد مینوں ڈر لگ جائے اے تیری بھیجی ہوئی سچی شریعت دے تیرے بھیجے ہوئے کتاباں وچ لکھے ہوئے اصولاں دے مولا اے مذاق اڑان گے انہاں وچ رد و بدل تے تبدیلیاں کر دین گے مولا میں تیرے کولوں بہتا کچھ نہیں منگدا اگرچہ میری عمر 120 ہو گئی آئے ہائے میری بیوی 5 ہو گئی لیکن بہتیاں گلنا تے مولا تیرے کولوں بہتا کچھ تے منگی یعنی فہب لی من لدنک ولیّا منو اپنی طرفوں تحفے دے طور تے ایک وارث دے دے یاری سنی و یاری سمن آلی یعقوب وجعلہ ربی ردیہ جڑا میرا بھی وارث ہوئے آل یعقوب دا بھی وارث ہوئے جدے تے تو راضی ہوئے اے بندے کہندے نے جن نبی نے 120 سال تک نبی نو اللہ نے پتر نہیں دیتا میں آنکھ پا کے کہنا لوکاں نو پٹھا رستہ نہ دکھا لوکاں نو اے بھی دس جے 120 سال تک رب نے دیتا نہیں نبی نے منگیا بھی نہیں اگلی گل دس لوکاں نو جدوں 120 سال دی عمر وچ نبی نے چولی پھیلا کے کہا مولا ایک دے دے رب نے دعا نو نامراد کر دیتا یا پھر خوش ہو کے بیٹا عطا کر چھڑیا
اللہ پاک برکتاں صحت کامل عطا فرمائے تانوں قبلہ ہن چونکہ تاجدار ختم نبوت دا نعرہ لگ گئے ایتھے میں ایک نکتہ پیش کرانگا تے قبلہ اپنے پنڈ تک چوم دے جاؤ گے اے نکتہ تانوں پوری تقریر بے شک بھول جائے نکتہ نہیں بھولنا چاہیے حضرت جناب زکریا پیغمبر کی پہ کہندے نے فہب لی ملدن کا ولیہ مولا منو توفے دے طور تے اپنی طرفوں ایک وارث دے دے توفے دے طور تے کی منگیا بیٹا منگیا سار اٹھاؤ میرے پتر اے نکتہ پوری 1.5 گھنٹے دی تقریر تے وزنی تے بھاری ثابت ہوئے گا میں قربان جاما کہندے نے حب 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 سیغہ واحد مذکر حاضر فعل امر کہندے نے منو ہبا کر دے منو توفہ دے دے ربا منو توفے ایک وارث ایک بیٹا دے دے میرے والے ویکھنا ہے چاسان لگی یہ تقریر نو یادگار بنان لگا تانوں ہمیشہ یہ نکتہ یاد رہے گا تے مسکران دے رہو گے میں قربان جاما حضرت جناب زکریا اللہ دی بارگاہ چھ کے کہندے نے مولا حبلی لفظاں دے عربی لفظاں دے غور کریو عربک ورڈز دے غور کریو قبلہ سر اٹھاؤ اے ہری پگڑی والے عالم دین دوست کہندے نے حبلی منو توفے دے طور تے دے دے ایک وارث ایک پتر دے دے منو توفے دے طور تے اور نبی توفے دے طور تے پتر منگ دے رہے جدو نبیان دے سردار دی واری آئی پتھران تے سر رکھ کے میرے نبی نے آکیا حبلی امتی مولا منو توفے وچ میری امت دی بخشش عطا کر دے وہ ایڈ نعرہ رسالت پترو آباد رو وقت تھوڑا تے گلاں بوتیاں تے سردیاں دے موسم جذرا جلدی اثر دی نماز دا ٹائم ہو جاندہ ہے بندے بار بار کڑی وال ویکھن لگ پیندے نے قبلہ توجہ کریو ایڈا کرم کمانا لا قبلہ کو نبی لبنا ہے ایڈا کرم کمانا لا کریم پاپی ہوں میں اور بدے کار ہوں تیرا ہوں اگر چے گناہ گار ہوں کہ پاپی ہوں میں اور بدکار ہوں تیرا ہوں اگر چے گناہ گار ہوں نبھا لیجئے اے شہید و سرا ہو تم پہ کرو درود و سلام ساریاں نے کہنے مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کرو سب نے چوم کے کہنے ہو تم پہ کرو ہو تم پہ کرو درود و سلام ہو تم پہ کرو مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کرو درود و سلام تم ہی ہو امام صفِ انبیاء کہنا ہے ہو تم پہ کرو سلام ہو تم پہ کرو درود و سلام
ہو تم، بات دور نہ نکل جائے۔ حضرت جناب زکریا علیہ السلام نے جدوں دعا مانگ دیتی، اے اللہ منوں ایک پتر دے دے۔ اللہ تعالی جل شانہ نے حضرت زکریا دی دعا نو درجہ اجابت نال ہمکنار کر دیتا۔ کچھ وقت گزر گیا، یعنی کچھ ٹائم، کچھ گھڑیاں بیت گئیاں۔ حضرت زکریا وضو فرما کے قبلہ اپنے محراب عبادت اندر آ گئے۔ اللہ دا قرآن نقشہ کھچ دے، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من حضرت جناب سیدنا زکریا علیہ السلام قبلہ جدوں اپنے محراب عبادت وچ عبادت گاہ وچ کھلوتے نا تے ادھروں اللہ دے فرشتے آ گئے۔ انہاں نے پکار کے آکھیا، اے پیارے یحییٰ، اسی اللہ دی طرف تانوں گڈ نیوز دین واسطے آئے ہاں۔ اللہ نے تانوں بشارت بھیجی ہے، اللہ تانوں ایک پتر عطا فرمائے گا جدا نام یحییٰ ہوے گا۔ تسی بھی نبی ہو، او بھی اللہ دا نبی ہوے گا۔ فرشتے پکار کے کہندے نے، اے پیارے زکریا، او دا نام ہی اللہ نے رکھ دیتا ہے پیدائش تو پہلے ہی، اور او دا نام ایسا خاص نام ہے، اس تو پہلے دنیا وچ کسے نے اپنے پتر دا نام یحییٰ نہیں رکھیا۔ میں قربان جاواں، اور حضور نے اپنے ایک صحابی دے بیٹے دا نام خود یحییٰ رکھیا۔ میں قربان جاواں، اپنے بچیاں دے نام نبیاں دے ناماں تے آل رسول اصحاب الرسول ازواج رسول دے نامہ تے رکھیا کرو، آل بیت مصطفیٰ دے اولیاء کرام دے پیارے پیارے اسماء گرامی دے نامہ تے رکھیا کرو۔ میں قربان جاواں اونا دے اسماء گرامی تے رکھیا کرو۔ میں نثار جاواں حضرت زکریا علیہ السلام نو فرشتیاں نے آ کے پکار کے آکھیا، او جڑا تہاڈا بیٹا ہوے گا مصدقہ تصدیق کرن والا ہوے گا بکلمۃ من اللہ، اللہ دے کلمہ یعنی حضرت عیسیٰ علیہ السلام دی تصدیق کرن والا ہوے گا، کلمت اللہ دی تصدیق کرن والا بھی ہوے گا، وسیدہ او سید یعنی سردار حلیم بھی ہوے گا، وحصورا عورتاں تو بے رغبت بھی ہوے گا، ونبی من الصالحین صالح انبیاء و مرسلین دی جماعت وچوں ہوے گا۔ حضرت یحییٰ پیغمبر علیہ السلام دیاں بشارتاں اللہ پاک جل شانہ نے جدوں دے دیتیاں نا، ہن اگلی گل تے غور کرنا ذرا قبلہ کی وجہ ہے۔ حضرت جناب زکریا نو اللہ پاک جدوں تھوڑیاں دے دستے کواڑیاں دے دستے بنا رہے ہوندے ادو بھی بشارت دے سکدا سی، اللہ ٹردیاں پھردیاں بشارت دے دیندا۔ یہ کوئی خاص وجہ سی بابا جی کہ ادھروں نماز دی نیت بننی، ادھروں فرشتے مبارکاں لے کے آ گئے۔ میں بڑا سوچدا رہیا، سٹڈی کردیا یار کی وجہ ہو سکتی ہے۔ اللہ نے محراب عبادت اندر دوران نماز فرشتیاں نو بشارت دین واسطے تاں بھیجیا، منوں تے اے ہوئی گل دی خوشبو آئی ہے، اسی حکمت دی خوشبو آئی ہے۔ وہ گویا اللہ چاہندے قرآن وچ واقعہ بیان ہوئے میرے محبوب دی امت واسطے، جدوں اے واقعہ در سے ہدایت بن کے زمین تے جاوے، قیامت تک کے لوکاں نو پتہ لگ جاوے کہ جدوں بندہ نماز دے اندر اپنی نک نو خاک اتے رگڑ دائے، اللہ دی بارگاہ چ ڈگ پیندا ہے، او حالت بندے دی او حالت اس قابل ہوندی ہے کہ بندے نو اللہ دیاں خوشخبریاں سنائیاں اللہ دی طرفوں بشارات دیتیاں جان، گڈ نیوز سنائی جائے، خوشخبریاں دیتیاں جان۔ میں قربان جاواں، اللہ قرآن وچ فرماندا ہے وسجد میرے بندے تو سجدہ کر، وقترب تے میرے نیڑے ہو جاؤ، تے میں لکھیے جو جبین عبد کا ناز ہے وہ سجدہ تیری جناب میں،
جو جبین عبد کا ناز ہے وہ سجدہ تیری جناب میں، وہ جو فخر شاہ حجاز ہے وہ سجدہ تیری نماز میں، ہے سکون ساری نماز میں، ایک ایک ادائے نیاز میں، پر جو رکن روح نماز ہے وہ سجدہ تیری جناب میں، وہ فساد ہے وہ فتور ہے میرے نفس کا جو غرور ہے، وہ فساد ہے وہ فتور ہے میرے نفس کا جو غرور ہے، جو امین سوز و گداز ہے وہ سجدہ تیری جناب میں، میں ظہیر ہوں تیرا روح سیاہ میں ہوں پستیوں میں گرا ہوا، میں ظہیر ہوں تیرا روح سیاہ میں ہوں پستیوں میں گرا ہوا، میری سوچ کا جو فراز ہے وہ سجدہ تیری جناب میں، یا رسول توجہ ایسا رہی دی اتنے کہ چھوٹا جہا مسئلہ بھی تانوں سمجھا دیواں، دو تین دعاواں کر لینے ہیں، بندیاں دی خواہش ہوندی ہے کہ ساڈے لئی جمعے دے خطبے دے دوران خطاب دے دوران دعا کیتی جائے۔ ایک تے ساڈے مرید بیمار نے محمد افضل قادری صاحب فیصل آباد تو، اللہ پاک انہاں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ قاری ٹریفک پولیس، اچھا جی، جناب محمد یونس صاحب ٹریفک پولیس والے بیمار نے، آپریشن ہویا ہے انہاں دا، اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ قاری محمد عمر دراز گولڑوی صاحب دے چچا دے بیٹے دنیا تو چلے گئے، اللہ پاک بخشش و مغفرت فرمائے، اور انہاں دے دو ویرے بیمار نے، اللہ دونوں نوں شفا عطا فرمائے۔ فضل گجر گھمکولوی صاحب بیمار نے، اللہ انہاں نوں بھی شفا عطا فرمائے۔ محمد اکرام، اچھا جی، اے بچہ چھوٹا دعوت اسلامی دے مدرسے پڑھ دے ہو، جامعہ فیضان مدینہ، اے فیضان مدینہ دا سٹوڈنٹ دے استاذ گرامی بیمار نے، اللہ پاک انہاں نوں لمبی زندگی عطا فرمائے، شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ ساڈے مرید نے محمد ارشاد قادری صاحب عمرہ شریف واسطے جا رہے ہیں، اللہ پاک جل شانہ انہاں نوں خیر نال لے جائے۔ انہاں دی والدہ ماجدہ جا رہی نے، اللہ صحت و تندرستی نال سایہ عاطفت دراز فرمائے۔ محمد اکرام بیمار پریشان ہے، اللہ پاک تمام قسم دیاں پریشانیاں دور فرمائے۔ اور ساڈے اس محلے چ ایک بچی فوت ہو گئی، اللہ پاک کو دی بھی بخشش فرمائے۔ پیر سید محمد ارشد شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ، آپ اللہ نو پیارے ہو گئے، بارگاہ سمدیت اچ پہنچ گئے، اللہ پاک درجات بلند فرمائے۔ مل کے ذرا اچھی آواز نال کہہ دیو آمین۔ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا، ذرا ایک چھوٹا جیا مسئلہ عرض کرنا چاہنا ہو۔ ایتھے شیعہ حضرات دلیل پیش کر دینے، کہنے نے تسی کہندے ہو کہ نبیان دی وراثت نہیں ہوندی، جبکہ قرآن کریم فرما رہی ہے کہ حضرت جناب زکریا نے اللہ کولوں وارث منگیا۔ قبلہ ساڈی دلیل ہے اسی قرآن پاک دی آیت وچوں اسی دلیل دینے ہیں کہ حضرت زکریا علیہ السلام نے وارث ضرور منگیا، پر مال و دولت دا نہیں، علم و حکمت
حکمت دا وارث منگیا کیونکہ صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 3712 حضور فرماندے نے لا نورث ما ترکنا فہو صدقۃ اسی جو کچھ بھی چھڈنے ساڈی وراثت تقسیم نہیں ہوندی او اللہ دی بارگاہ اللہ دی راہ وچ صدقہ ہوندا ہے بلکہ شیعہ حضرات دی معتبر تے مستند ترین کتب وچوں کتاب اصول کافی کتاب فضل العلم باب فضیلت العلم باب صفت العلم دی حدیث نمبر 2 کہندے نے اگے پہلے چین بیان کیتی راویاں دی پھر کہندے نے ابو عبداللہ علیہ السلام دا ارشاد گرامی ہے صدقے جامع اونا نے ارشاد فرمایا ان العلماء ورثۃ الانبیاء کہ علماء اسلام نبیان دے وارث ہوندے نے وذاک ان الانبیاء علیہم السلام لم یورثوا درہما ولا دینارا مگر ولیاں نبیان دی رسولاں تے پیغمبراں دی میراث دراہم تے دنانیر نہیں ہوندے پراپرٹیاں تے جائیداداں زمیناں تے دولتاں نہیں ہوندیاں بلکہ اللہ دے نبیاں دیاں حدیثاں انہاں دی میراث ہوندیاں نے انہاں دے چھڈے ہوئے شریعت دے سنہرے قوانین انہاں دی میراث ہوندے نے تے حضور فرماندے نے جس عالم دین بن کے اس میراث وچوں حصہ لے لیا او دے مقدراں دی گل میں قربان تے نثار جاواں مصطفیٰ جان رحمت دے قرب و جوار تو آن والے جامع مسجد حنفیہ رضویہ محمد پورا محلہ محمد پورا ٹوبہ ٹیک سنگھ وچ اکٹھے ہون والیوں میں قربان جاواں جدوں حضرت جناب سیدنا زکریا نو بشارت دیتی گئی تحجر دا شکار ہو کے چولی اڑ کے دوسرا سوال کر دیتا قال ربی انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامرأتی آخر قال کذالک اللہ یفعل ما یشاء اللہ دی بارگاہ کہندے نے مولا منو کیویں پتر عطا کریں گا 120 سال تے میری عمر ہو گئی بیوی میری 5 ہو گئی مولا منو کیویں پتر عطا کریں گا ادھروں جبریل نے آکیا کذالک اللہ یفعل ما یشاء ٹینشن نہ لو اللہ انجے ہی کردا ہے جو چاہندا ہے اللہ جو چاہندا ہے کر سکدا ہے تفسیر در منصور وچ اے بھی لکھیا ہویا ہے جبریل امین نے آکے نبوت والے قدم چوم کے عرض کیتا فاخذ جبریل علیہ السلام اودن یابسا حضرت جبریل نے قریب پئی ہوئی ایک سکی اود دی لکڑی پکڑی اود ایک خوشبودار لکڑی دا نام ہے قبلہ صدقے جامع لکڑی اٹھائی اود یابس یعنی خشک اود دی لکڑی اٹھائی جڑی سک کے بابا جی کاننا بن چکی سی ٹانڈا بن چکی سے حضرت جناب زکریا نو عرض کیتا ہتھاں دیاں ہتھیلیاں کھولو آپ نے کھولیاں فجعلہ بین کفی زکریا حضرت زکریا دے دومیں ہتھاں دے درمیان جدو او سکی ہوئی اود دی لکڑی رکھے حضرت زکریا نے نگاہ نبوت اٹھائے او سکی لکڑی نل جو ہی حضرت زکریا دے ہاتھ ٹاچ ہوئے او سکی لکڑی ہری بھری ہو گئی سر سبز و شاداب ہو گئی او دے سر تے 2 پتے بھی لگ گئے وچوں پانی دے قطرے بھی ٹپکن لگ پئے جبریل ہاتھ چوم کے کہندے سجنوں اے اللہ نے مثال نظیر تے تمثیل بھیجی جے او جے میں ایس سکی لکڑی نو اللہ نے ہریاں کر کے وچوں پتے اگا لینے نا اسی طرح تہاڈا تے تہاڈی بوڑھی ہو جان والی 5 بی بی حضرت عیسیٰ سلام اللہ علیہ دے مسعود جے پاک وجوداں وچوں اللہ تانوں یحییٰ عطا فرمائے گا میں نثار تے قربان جاواں ہن وقت لنگدا رہیا حضرت یحییٰ علیہ السلام دی نشانی پوچھی جناب زکریا نے مولا جدوں میری بیوی پریگننسی دے پیریڈ وچ ہوے گی جدوں میری بیوی امید نل ہوے گی مینوں نشانی کیویں پتہ لگے گی نشانی کی ہوے گی کیویں پتہ لگے گا کہ میری بیوی قبلہ میری بیوی امید نہ لے کیونکہ اس وقت قبلہ اے جتنا الٹرا ساؤنڈ تے وغیرہ وغیرہ اے جدید سائنس تے ٹیکنالوجی دیاں مشینریاں تے نہیں سن اللہ نے نشانی پتہ کی دسی جدوں پوچھ
پوچھیا نا مولا نشانی کی ہوئے گی منو کنج پتہ لگے گا فرمایا آیاتک تکلی اللہ تکلی من نازا ثلاثت ایام الا رمزا نشانی ہوئے گی 3 دن تک تم اپنی زبان وچوں کسے نال گل نہ کر سکیں گا جدوں 3 دن تم گل نہ کر سکیں اس گل دی دلیل ہوئے گی تیری بیوی دے پیٹ اندر ساڈا نبی یحییٰ تشریف لے آ چکے توجہ ہے سارے دی ہن ایتھے ایک بڑی خوبصورت گل پیش کراں قبلہ حضرت جناب یحییٰ علیہ السلام نو اللہ نے پھر کی عزتاں عطا کیتیاں سنے جڑا بیٹا دنیا تے آیا ایک کیوں جیا بیٹا سی امام حیثمی علیہ الرحمہ دی مجمع الزوائد دی حدیث نمبر 13803 جو لکھیا ہویا ہے سرکار کائنات علیہ الصلاۃ والتسلیمات ارشاد فرماندے نے لا ینبغی لأحد ان یقولا انا خیر من یحییٰ بن زکریا فرمایا کسے بندے نو زیب نہیں دیندا کسے نو پھبدی نہیں ہے گل کہ وہ اے منہ بھر کے آکھے جی میں یحییٰ بن زکریا تو اچا واں تے افضل اس شان دی حضرت یحییٰ پیغمبر دی حضرت زکریا دے لخت جگر دی سبحان اللہ بول لو پھر قرآن پاک کو پوچھ لیے کی شانہ دیتیاں ایتھے جڑے جڑے بندے سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاد نعرہ رسالت بیٹے آباد رہو جن جڑے بندے حضور دے میلاد نال عشق کر دینے آباد رہیے اللہ برکتاں عطا فرمائے جڑے بندے حضور دا میلاد اپنے گھر وچ منان دینے تے قبلہ بندے دلیلاں منگ دینے جی میلاد والا لفظ کتھوں کڈ لیا تے میلاد منانا کتھوں ثابت ہے انہاں دی نظر قرآنی آیت کرن لگا سورہ مریم 16واں پارہ سورہ مریم دی آیت نمبر 15 اللہ فرماندا ہے وسلام علیہ یوم ولد و یوم يموت ويوم يبعث حيا اللہ فرماندا ہے حضرت یحییٰ علیہ السلام دے یوم میلاد تے سلام ہوئے انہاں دے یوم وصال تے سلام ہوئے او قیامت والے دن انہاں دے اٹھن والے دن تے انہاں دے یوم حشر تے سلام ہوئے قبلہ توجہ کرنا جے اللہ دے نبی یحییٰ علیہ السلام دا یوم میلاد ایڈا شان والا ہے کہ اس میلاد یحییٰ والے دن تے اللہ دی ذات سلام بھیج رہی ہے اور دے صدقے نل یحییٰ نو عزتاں والی نبوتاں والی پگڑی سر تے سجا کے دنیا تے بھیجیا گیا ہے آمینہ دے لال دی ولادت والے دن دا مقام کی ہوئے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جشن میلاد مصطفیٰ ہون قبلہ مزہ لیو اے جڑی اگلی گل پیش کرن لگا ایدہ نتیجہ نکلے گا اے جڑی ہون گل پیش کرن لگا کہ آکڑاں چنگیاں نہیں ہوندیاں اللہ نیمے رکھاں نو پھال لاندہ ہے ایمی 10,000 کا سوٹ پا کے اپنے آپنوں کوئی پامب شہ نہیں سمجھنا چاہی دا قبلہ ایمی 50 لاکھ دی گھڑی تے چوٹے لین دیاں ہویاں سیکل تے موٹر سائیکل آلیاں نو کیڑے مکوڑے نہیں سمجھنا چاہی دا اللہ سانو آجزیاں کرن دی توفیق عطا فرمائے میں نبی دی آجزی بیان کرن لگا کہ بلا بارک اللہ فی رزقی کا میں قربان جاما امام احمد بن حنبل علیہ الرحمہ دی کتاب مستطاب کتاب الزہد دی روایت نمبر 394 حضرت امام حسن بصری علیہ الرحمہ فرمان دینے ان یحییٰ و عیسیٰ علیہم السلام التقیا ایک دہاڑے حضرت یحییٰ تے عیسیٰ دو میں آپس وچ ملے اے دو میں سرکار کائنات فرماندے نا معراج دی رات آسمانہ تے مینوں دو خالہ زاد بھرا ملے اے دو میں نبی سن ایک دا نا عیسیٰ ایک دا نا یحییٰ حالانکہ یحییٰ دی جڑی امی جان نے نا عیسیٰ اونا دی پہن دی بیٹی ہے حضرت جناب سیدہ مریم سلام اللہ علیہا یعنی قبلہ ماں دی خالہ لگ دی ہے ماں دی خالہ حضرت یحییٰ دی امی جان دی
امی جان دی بہن دی بیٹی دا بیٹا حضرت عیسیٰ علیہ السلام ہے، یعنی خالہ زاد بہن دا پتر ہے، مگر سرکار نے خالہ زاد بھرائی کہہ دیتا، کیونکہ عرب دا رواج ہے جڑی باپ دی خالہ ہوندی ہے انہوں اولاد بھی خالہ ہی کہہ کے پکار دی ہے، جڑا اولاد دا باپ دا ماموں ہوندا ہے انہوں اولاد بھی ماموں جی کہہ کے پکار دی ہے۔ حضرت سعد بن ابی وقاص مشکات میں لکھے آیا ہے، اے نبی پاک دی امی جان دے قبیلے وچوں سن، اے جدوں آندے سن سرکار اٹھ کے فرماندے سن استقبال کرو میرے ماموں آ گئے نے، میں قربان جاواں حضرت یحییٰ تے حضرت جناب سیدنا عیسیٰ علیہ السلام دوواں دی جدوں ملاقات ہوئی نا، حضرت جناب عیسیٰ علیہ السلام کہن لگے استغفر لی یا یحییٰ انت خیر منی، اے اللہ دے پیاک نبی تسی میرے لی دعا منگیا کرو کیونکہ تسی میرے نالوں بہتر ہو۔ آجزی قبلہ اپنے آپنو سب تو اچھے چودری سمجھن والے ہو، سنو اللہ دے نبیان دی خود عادت پڑھ رہے ہیں کتاباں وچوں، پھر حضرت جناب عیسیٰ علیہ السلام بولے، وہ کہندے نے نہیں میں نہیں تسی افضل ہو، تسی میرے لیے بخشش دی دعا کرو، وہ کہندے نے تسی افضل، وہ کہندے نے تسی افضل ہو۔ حضرت جناب عیسیٰ نے کیسی مثال دیتی، کیسی دلیل پیش کی تھی، کہندے نے میرے کو بڑی بامب دلیل ہے کہ افضل میرے تو تسی ہو۔ انہوں نے پوچھیا کس طرح؟ کہنے لگے میں جدوں سلام بھیجیا نا میرے یوم میلاد اور یوم واری آئی، یوم حشر دی واری آئی، تے قرآن پاک وچ سورہ مریم وچ لکھیا ہویا ہے والسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا۔ حضرت عیسیٰ نے ارشاد فرمایا، اللہ دا قرآن فرماتا ہے میرے جنم دن تے سلام ہوگے، میرے وفات والے یوم تے سلام ہوگے، جس دن میں زندہ ہو کے، یعنی پہلے بھی زندہ ہی نے الحمدللہ، نبی قبران چ بھی زندہ ہی ہوندے نے، زندہ ہون تو مراد جدو قبران چ اٹھ کے قبلہ جان گے میدان حشر وچ، فرماندے نے اس دن تے بھی سلام ہوگے۔ حضرت عیسیٰ نے دلیل پیش کی تھی کہ انت خیر منی، تسی میرے تو بہتر ہو۔ انہوں نے پوچھا کس طرح؟ کہندے نے کیونکہ میں اپنے یوم میلاد تے سلام خود بھیجے ہے، تہاڈی ولادت والے دن تے سلام اللہ دی ذات نے بھیجے ہے۔ قبلہ نتیجہ کی نکلے نیمیں رکھانو اللہ پھال لاندہ ہے، ایک دوجہ دی عزت کریا کرو۔ امام حسن بصری علیہ الرحمہ فرماندے نے فَعَرَفَ اللَّهُ فَضْلَهُمَا، اللہ نے دوما دی انکساری ویخ کے دوما دیاں عزتاں ودا دیتیاں، دوما نو فضیلتاں عطا کی دیاں۔ قبلہ توجہ کرنا ذرا، ہن میں حضرت زکریا علیہ السلام تے یحییٰ پیغمبر انہاں دوما دی شہادت دا دردناک واقعہ پیش کرن لگا۔ توجہ میری جانب روے گی تے سواد آوے گا، اکھانو ہنجوماں نال غسل دین وچ کامیاب ہو گے۔ علامہ ابن کثیر دمشقی دی کتاب مستطاب البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت تو 21 جلداں وچ چھپی ہوئی، جلد نمبر 3 صفحہ نمبر جلد نمبر 3 جلد نمبر 2 صفحہ نمبر 227 اور 228 اتے لکھیا ہویا ہے۔ حضرت جناب عبداللہ ابن عباس تو مروی ہے ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لیلت اسری بہ رآ زکریا فی السماء، جدو معراج والی رات آمنہ دلال لاڑا بن کے مسجد اقصی وچ نبیاں نو نماز پڑھا کے آسمانہ دے پہنچے نا، وہ جتھے ہور بڑے نبیاں نال ملاقی ہوئے اوتھے ہی میرے نبی نے اللہ دے پیارے نبی حضرت زکریا علیہ السلام دا بھی دیدار کیتا۔ سرکار کائنات جدو ملے فسلم علیہ، میرے نبی نے حضرت زکریا پیغمبر نو سلام کیتا، انہوں نے جواباً سلام کیتا۔ میرے نبی تڑپ کے حضرت زکریا نو گلے لگا گئے، متھا چوم کے پوچھن لگے یا ابا یحییٰ خبرنی عن قتل
قتلک کیف کان ولما قتلک بنو اسرائیل۔ اے ابو یحییٰ اللہ دے پیارے نبی زکریا علیہ السلام، اج مینوں دسو کہ تہاڈی شہادت دا واقعہ کس طرح پیش آیا؟ تانوں اسرائیل والیاں نے، بنو اسرائیلیاں نے کس طرح قتل کیتا؟ میں صدقے جاواں محمد وقاص فرام راول پنڈی نے میرے کولوں واقعہ شہادت زکریا سنن واسطے خواہش دا اظہار کیتا۔ اوے انج کہہ لو کہ محمد وقاص صاحب نے مصطفیٰ پاک دی سنت ادا کیتی ہے، یعنی حضرت زکریا علیہ السلام کولوں حضرت بابا زکریا دی شہادت دا قصہ سنن دی فرمائش میرے نبی نے معراج والی رات آسماناں تے خود کیتی۔ حضرت زکریا ہاتھ چوم کے رو کے اکھاں دے ہتھرو صاف کر کے کہن لگے، اے پیارے آمنہ دے لال اخبرو کا، میں تانوں خبر دینا ماں ان یحییٰ علیہ السلام کان خیر اہل زمانہ وکان اجملہم واسبہہم وجہا۔ تسی تے جان دے یونا کہ میرے پتر حضرت یحییٰ علیہ السلام نو اللہ نے ایسا حسین تے جمیل بنایا سے کہ اپنے زمانے دے سارے لوکاں وچوں میرا پتر اچھا بھی سی تے چہرے مورے دے اعتبار نال سوہنا بھی سی۔ کہندے نے کان کما قال اللہ تبارک و تعالی وسیدم و حسورا۔ سونیاں تواڈے کولوں کیڑا کوئی اولا ہے جس طرح کہ تواڈے ناتے نازل ہونے والے قرآن وچ بھی اللہ نے فرما دیتا ہے کہ میرا پتر عورتاں تو بے رغبت سی اور سردار سی۔ وکانا لا یحتاج الی النساء، انہوں بیبیاں دی حسرتی نہیں سی، عورتاں دی انہوں حسرتی نہیں سی، بس ہر ویلے اللہ اللہ تجرد و تجرید والا نبی۔ لیکن یاد روے اس شریعت وچ یہ عمل قابل قبول سی اور لائق تحسین سی، مگر ساڈی شریعت وچ ننگ ملنگ ہو کے شادی تو بغیر بہ جانا اے بے دینی ہے قبلہ۔ ساڈی شریعت وچ افضل ہے زندگی اونج گزاری جائے جویں آمنہ دے لال نے گزاری، جویں سرکار نے اپنی ازواج مطہرات دے نال رہن سہن دے طریقے ارشاد فرمائے نے۔ میں قربان جاواں حضرت زکریا کہندے نے سونیاں اس ویلے دا بنو اسرائیل دا بادشاہ او دی ملکہ سی کانت بغیتن، او ملکہ نال بڑا پیار کردہ سی تے او بے حیات فاحشہ عورت سی، حسن و جمال دی دل دادا تے شوقین سی، آپ بھی بلا دی حسین خوبصورت بلا، حسن و جمال دا پہ کرتے مجسمہ، غیر مردانو حاصل کرنا او دی فطرت جی شامل سی۔ انہیں جدوں میرے بیٹے یحییٰ دا دیدار کیتا، دل ہار دیتا جان وار دیتی، میرے بیٹے دے عشق وچ مبتلا ہو گئی۔ ایک دہاڑے میرے بیٹے یحییٰ نو ارسلت الیہ، انہیں اپنے محل وچ بلا لیا۔ جدوں میرا بیٹا یحییٰ گیا نا ملکہ دے محل اندر، انہیں آکھیا آجا میں اپنا وجود تیرے حوالے کرنیا۔ سرکار نے فرمایا پھر زکریا کی ہویا؟ زکریا نعرہ مار کے کہندے نے پیارے مصطفیٰ تسی جان دے ہو نہ پھر اللہ والیاں دیاں عزتاں دا محافظ اللہ آپ ہوندا ہے۔ جڑے بندے راضی بیٹھے نے دب کے بولن گے سبحان اللہ۔ اے حضرت زکریا خود اپنی داستان درد و غم داستان شہادت سنا رہے نے، کہندے نے سونیاں اسمہ اللہ وامتنع یحییٰ علیہ السلام و ابا علیہا۔ میرا پتر یحییٰ ڈٹ گیا، میرے بیٹے نے انکار کر دیتا، اللہ نے او دی عصمت دی، پاک چادر نبوت نو داغ دا
ایماندار نہیں ہون دیتا یحییٰ میرا بیٹا انکار کر کے جدوں نکل آیا زخم کھائی ہوئی ناگن دی طرح ملکہ بھوکھلا ہٹ دا شکار ہو گئی بابیو سر اٹھائیو داستان شہادت پڑھ رہے ہیں دو نبیاں دی تکولوں نہیں حدیث وچوں میں قربان جاواں حضرت جناب سیدنا یحییٰ علیہ السلام جدوں آ گئے زکریا پیغمبر روایت کر دے جاندے نے سرکار نو سنا دے جاندے نے کہندے نے ملکہ نے ایک گل دل چ رکھی اونا دی عید دا دن آ گیا سالانہ میلے دا دن آ گیا فخرج المالک الی العید جدوں عید گاہ دی جانب میلہ گاہ دی جانب بادشاہ جان لگا نا بادشاہ اپنی رعایا نو انعام دیندا سی اس دہاڑے ملکہ بن سمر کے ووٹی دلہن بن کے پہلی رات دی سامنے آ گئی تے بادشاہ پہلے یہ دے لٹو سے اپنی ملکہ تے کہن لگا ایک کادے واسطے آئی ہیں کہن لگی میں تینوں الوداع کہن آئی ہوں کہن لگا آج تو پہلے تو میں نو کدی اس ادان الوداع نہیں آکھیا میں نو خوشی ہوئی ہے آج عید اور میلے دا بھی دینے لہذا سلینی فما سألتنی شیئن الا اعطیتو کی آج دا دن خوشیاں دا دن تیری ادائے ناز منو پسند آئی ہے جو منگنا ہی منگ لے میں تیرا سرتاج تینوں عطا کرانگا انہیں آکھیا ہاتھ پھڑ کے بادشاہ سلامت ویکھ لو میں کوئی ایسی چیز بھی منگ سکنی ہے جڑی تسی نہ دے سکو انہیں آکھیا میں اس عالم دا میں شاہ ماں اس دنیا دا اپنی سلطنت دا میں عالم دا میں اس اپنے چھوٹے جے جہان دا بادشاہ ماں جو منگیں گی دے مانگے انہیں آکھیا ویکھ لو کہن لگا ویکھ لیا منگ کی منگنی ہے کہن دیئے ارید دم یحییٰ بن زکریا پھر میں تے زکریا باپ نبی بیٹا بھی نبی زکریا دے بیٹے نبی دے نبی بیٹے یحییٰ دا خون چانیاں دا لہو میرا مطالبہ انہیں منو بھوکھلاہٹ دا شکار کیتا انہیں میری توہین کیتی اہانت کیتی انہیں میری بے عزتی کیتی ہے میں او دی گردن اتارنا چاہنیاں او دا سر لیا کے منو پیش کیتا جائے او دا خون میں اپنی اکھاں نال ویکھنا چاہنیاں بادشاہ کہنے لگا توبہ توبہ نبی زادہ بھی ہے تے آپ بھی نبی جلہ ہے توبہ کرنا او دی قتل دی گل نہ کر او دا سر نہ مانگ او دے خون دا مطالبہ نہ کہے سلینی غیرہ کوئی اور چیز مانگ لے قالت ہوا ذاکا انہیں عداد الاطلاق کیا نا جو کہہ دیتا کا نقش فی الحجر ہو گیا پتھر دی لکیر ہو گئی کہ میرے نل پیار کرنے میں تے یحییٰ دا خون ویکھنا چاہنیاں یحییٰ دا کٹیا سارا اپنے دربار وچ ویکھنا چاہنیاں انہیں آکھیا جے اے گل ہو والا کی جا پھر تیرا ہو گیا حضرت یحییٰ نو شہید کرن واسطے بندے بھیج دیتے حضرت زکریا اپنی داستان درد معراج والی رات آسمانہ تے کھلو کے آمینہ دے لال نو سنا رہے نے اکھاں صاف کر کے کہندے نے سونیاں جدوں بندے دندنان دے ہوئے نکلے سپاہی اس ویلے دے ظالم و جابر بادشاہ دے بندے وہ پہنچ گئے ساڑھے تک میرا بیٹا ہوا یسلی فی محرابی ہی اپنے محراب عبادت اندر نماز پیا پڑھدا سی وَأَنَا إِلَى جَانِبِهِ أُصَلِّي میں بھی اپنے بیٹے دی ایک طرف محو نماز اللہ دی بارگاہ چ سر رکھ کے اللہ دی نل گلاں پیا کردا سا ادھروں او ظالم لوگ تلواراں تے کلہاڑیاں لے کے آ گئے سونیا انہاں نے میرے سامنے میرے بیٹے نو پکڑ کے نماز پڑھ دے یحییٰ نو لٹا لیا فَذُبِحَ فِي تَسْتِل وَهُمِلَ رَأْسُهُ وَدَمُهُ إِلَيْهَا سونیا میں نماز پیا پڑھدا سا انہاں نے میرے سامنے میرے پتر نو لٹایا ایک تشتری سامنے رکھی او دے چ چھری نال
ذبح کر کے میرے بیٹے دا خون اکٹھا کیتا سر کٹ کے بالا تو پھڑ کے ایک بندہ ٹریا میرے نبی نے حضرت زکریا نو جپی پائی فرمایا فما بلغ من صبری کا زکریا اٹھا دیو آج اس گل تو بھی پردہ میری امت نو بھی تے پتہ لگے نا کہ توڑا صبر کس لیول تے پہنچ گیا سے فرمایا سونیا کی دشاں میرے جگر دے ٹکڑے نو چھری میرے سامنے پھری میرے جگر دے ٹکڑے دا سر میرے سامنے کٹیا گیا پر میں نماز توڑی بھی نہیں چھوڑی بھی نہیں آباد رہو زندہ باد آباد آباد رہو میں قربان جاواں حضرت زکریا فرماندے نے سونیا میں نماز توڑی بھی نہیں تے چھوڑی بھی نہیں حافظ ابن عساکر تاریخ مدینہ تے دمشق اندر نقل کر دینے جدوں حضرت زکریا دے جگر دے ٹکڑے حضرت یحییٰ دا کٹیا ہویا سر لیا گئے جدوں ملکہ تے بادشاہ دے سامنے رکھیا گیا روایتاں نے تین ایک روایت ہے جڑی میں سنا دیتی وجہ شہادت دوسری روایت بادشاہ اپنی سگی پتیجی نال شادی رچانا چاہندا سی حضرت یحییٰ نے فتویٰ دیتا اے تیری پتیجی تو ایدہ سگا چاچا تواڈا نکاح آپس وچ جائز نہیں آسمان ڈگ پوے گا تیسری روایت اپنی سوتیلی بیٹی نال شادی کرنا چاہندا سی حضرت یحییٰ نے فتویٰ دیتا جد نال انسان خود شادی کرے اس عورت دی اولاد نال پھر شادی نہیں بندے دیتا دم آخر ہو سکتی میں قربان جاواں حضرت یحییٰ علیہ السلام نے آپ نے فتویٰ دیتا سی کہ تیرے واسطے حلال نہیں جدوں لے آکے ملکہ تے بادشاہ دے سامنے قبلہ سار کٹیا ہویا تشتری چپا کے رکھیا گیا نا جدوں ظالم بادشاہ دے سامنے اللہ دے نبی دے سار والا تو پھڑ کے کمینے سپاہی نے لے آکے رکھیا حضرت یحییٰ کے زخمی ہونٹاں تے مسکراہٹ آ گئی دندان مبارک چمک گئے تے ہونٹ واہ ہوئے تے سر انور چوں آواز آئی فرمایا فتویٰ ہون بھی میرا ہوئی ہو لا یحل لکا ما ترید بادشاہ کمینیاں جو تو چاہنا ہے تیرے واسطے حلال نہیں ہو اللہ قرآن وچ فرماندے والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون اللہ فرماندے جڑے لوگ اللہ دے رستے وچ شہید ہو جاندے نے انہاں نو مردہ تصور بھی نہ کریو اللہ دے ہاں او زندہ نے انہاں نو انہاں دے رب تعالی دی طرف رزق پرووائیڈ کیتا جاندا ہے میں قربان جاواں اسی واسطے تے پھر میں لکھیے کلام پاک میں آیا شہید زندہ ہے کلام پاک میں آیا شہید زندہ ہے حضور نے بھی بتایا شہید زندہ ہیں تسی بھی کہنے کلام پاک میں آیا شہید حسنی حسین سے نیزے پہ جو تلاوت تو امام حسین نو حضرت یحییٰ نل نسبتہ نے کئی اعتبار وقت نہیں ورنہ میں ایکسپلین کر کے جاندہ ایک نسبت حضرت قرہ بن خالد رضی اللہ تعالی عنہ فرماندے نے در منصور بجھ لکھے ہویا ہے فرماندے نے ما بقت السماء علی احد الا یحییٰ علی یحییٰ بن زکریا و حسین بن علی علیہ السلام کہندے نے کہ آسمان کدی کسی دے غم میں رویا نہیں مگر ایک رویا حضرت یحییٰ دی شہادت والے دن ایک رویا امام حسین ابن علی دی شہادت والے دن
میں قربان تی نثار جاما اسی واسطے تے پھر میں ترجمہ کر رہی ہوں سنی حسین سے نیزے پہ جو تلاوت تو وہ اس واسطے میں نسبت کہہ رہے ہیں حضرت یحییٰ دا سر بھی کٹن تو بعد بولیا امام حسین دا سر بھی نیزے تے چڑھ کے بولیا سنی حسین سے نیزے پہ جو تلاوت تو سمجھ میرا یہ آیا شہید زندہ ہیں کلام پاک میں آیا شہید اور مرے نہیں ہیں انہوں نے یہاں سے جا کے ظہیر بہشت کو ہے بسایا شہید میں قربان تی نثار جاواں حضرت زکریا علیہ السلام اپنی داستان درد خود سنا دینے کہندے نے فلما امسو خسف اللہ بالمالکی و اہل بیتہ وحشمہ پھر اللہ پاک جل شانہ دے نبی دے سر نال سارا دن مزاق کر دے رہے جدوں شام دے سائے ٹلے اللہ نوی جلال آیا اللہ دے جلالت نے اللہ دے قہر نے بجلی بن کے ٹوٹ کے ڈگ کے انہاں نو غرق کر دیتا محل دا گاچا کڑ کے اللہ دے غضب نے سٹ دیتا اتے قبلہ اے سارا اے بادشاہ تے بادشاہ دا ظالم کنبا ایدی ملکہ سمیت ایدے ظالم سپاہی سارے ہلاک ہو گئے میں قربان جاما اللہ نے انتقام لے لیا واللہ عزیز ذو انتقام باز نے لکھے بخت نصر نامی بادشاہ نے انتقام لیا اے اللہ دا قبلہ اصول ہے وہ کدی کدی ظالمان دے ہتھوں ظالمانوں مروا دیندہ ہے میں قربان جاما حضرت زکریا علیہ السلام فرمان دینے آمینہ دلال پھر ہویا کہ فلما اسبہ جدوں دن چڑیا بنو اسرائیلیے آئے محل ٹھٹیا ہویا ویکھیا بادشاہ نو مریا ہویا ویکھیا ملکہ مری ہوئی ویکھی اے سیخ پا ہو گئے غصے وچ لال پیلے ہو کے ایک دوجے نو کہن لگے قد غضبا الہ زکریا لزکریا او پی دیکھو زکریا دے رب نے زکریا دے پتر دا انتقام لیا او دے واسطے غضبناک ہویا تے ساڈا بادشاہ مار دیتا ساڈا بادشاہ کوئی لاوارث نہیں سی آؤ اسی زکریا نو مار دینے ہیں اللہ اکبر اللہ دا قرآن فرماندا یقتلون النبیین بغیر الحق بغیر حق انہاں نے بغیر حق تو بے گناہ کئیاں نبیاں نو قتل کیتا سی انہاں واسطے مشکل نہیں سی حضرت جناب سیدنا زکریا نو لبن لگ پے محراب عبادت دے قریب آ گئے زکریا کہندے نے جاءنی النذیر اے آمینہ دلال میرے کو ایک ڈران والا آ گیا تے چونکہ ہن جان بچانا بھی فرض ہے میں اللہ دے حکم دے نال میں محراب عبادت وچوں نکلیا میں جنگل وال ٹر پیا تے پیچھے پیچھے میرے بنو اسرائیلی دوڑن لگ پے مینوں لب رہے نے کان ابلیس امام ہو ویدلہم علیہ تے کمینہ ابلیس اگے اگے انہاں نو دسدا ہے زکریا ادھر نو گیا ہے ادھر نو گیا ہے ادھر نو گیا ہے بالآخر کہندے نے ایٹ لاسٹ میرے قریب پہنچ گئے اگے ایک درخت آیا اس درخت نے فنادتنی وقالت الیہ الیہ اللہ دے حکم نال اس درخت نے میں نو صدا دیتی میرے والا میں قریب گیا درخت پھٹ گیا میں اندر داخل ہو گیا درخت بند ہونا شروع ہویا جاء ابلیس حتی آخذا طرف ردائی سونیا پیچھے ابلیس دوڑیا انہیں میری چادر پکڑ لئی چادر بار رہ گئی میں اندر درخت بند ہو گیا حدیث پڑھ رہے ہیں پتروں کا اپنی چادر دا ایک کنارہ بار رہ گیا جدوں اسرائیلی آ گئے انہوں نے آکھیا ایتھے کر کے زکریا غائب ہو گیا انہیں اشارہ کر کے نشان دکھایا کہنے لگا آ دیکھو ہاذا طرف ہاذا
طرف ردائه اے اودی چادر دا کنارہ ہے کہن لگے اس درخت دے اندر کہن لگا ہاں کہن لگے نحرک هذه الشجرۃ اسی اس درخت نو جلا دے مانگے کہن لگا نا جلدیاں زکریا نو پیڑ بہتی نہیں ہونی تھوڑا بادشاہ ماریا ہے انہوں بہتا درد دے وہ انہوں نے آکھیا کس طرح کہن لگا انج کرو شکو بالمنشار شقا ایک وڈا سارا آرا لیا کے درخت نو چیر دے وہ درخت چیرو گے نال زکریا دا وجود نبوت بھی چیر دے وگے وہ جدو رولا پائے گا جدو روے گا جدو چیخو پکار کرے گا تواڈے انتقام نو قرار آئے گا تواڈا جذبہ انتقام مسکرائے گا انہوں نے آکھیا بڑی اچھی گل ہے بڑا سارا پتر آباد رہو بڑا سارا آرا لے آکے انہوں نے درخت نو چیرنا شروع کیتا بیٹے آباد رہے ہن جڑی گل پڑھن لگا آج دی تقریر پتر جتھوں جتھوں احباب آئے ہو خیر نال اپنے اپنے گھراں وچ جاؤ ایک گھر جا کے اپنیاں بیویاں نو اپنیاں ماما بہناں نو بچیاں نو تیاں رانیاں نو اپنے بیٹیاں نو اپنے بڈھے ماں باپ نو ایک گل ضرور سنانی جے امام ابن قدامہ المقدسی علیہ الرحمہ دا عربی رسالہ چھوٹی کتاب 133 صفحات دی عربک بک لیٹ قبلہ دارالقلم بیروت تو چھپی ہوئی صفحہ نمبر 74 اتے گل لکھی ہے کتاب دا نام ہے الرقۃ والبکاء لکھیا ہوئی ہے حضرت زکریا اندر سن تے چادر دا کنارہ پار انہیں آکھیا پھیرو آرا جدو آرا پھیریا فلما وقع سرکار فرماندے نے فلما وقع المنشار علی ظہری قبلہ آباد رہو اور جدو آرا پھردا پھردا چھال کٹی گئی درخت دا اتلا حصہ کٹیا گیا جدو حضرت زکریا دے نرم و نازک بدن پیٹھ مبارک تک آرے دے دندے پہنچے نا حضرت زکریا دے وجود نو چپے نازاں وچ پلے ہوئے جسم نو جدو تکلیف پہنچی حضرت زکریا دی چیخ بلند ہون لگی رب دی رحمت نو جوش آیا فرمایا زکریا چپ کر جا روئی نا ورنہ منو قسمی اپنی عزت دی اقلب الارض و من علیہا میں زمین تے زمین دی ہر چیز نو الٹا کے رکھ دیاں گا وہ جڑے بندے کہندے نے نا کہ جی حضرت باری چو آواز آئی جناب باری چو آواز آئی زکریا تو درخت کولوں پناہ منگی لے ہن درخت ہی تینوں بچائے گا یہ جیاں گلاں نہ کریا کرو میں عالماں دی خدمت چ گزارش کراں گا کوئی سچا دین اللہ دا لے آ کے بیان کریا کرو نبیاں دی توہین کر کے کیڑی تہاڈی توحید نو قرار ملدا ہے یار قبلہ توجہ کرو گے تے انشاءاللہ مزہ آ جائے گا اے جڑیاں گلاں میں بیان کیتیاں یہ کتاباں جو کڈ کے لے آئے کہ میں راتی بیٹھ کے کولوں بنائیاں نے حضرت زکریا علیہ السلام ساکت چپ کر گئے کیونکہ نبی جانوار دیندے نے اللہ دی مخلوق دا برا نہیں چاندے حضرت زکریا نے زبان دندہ مبارکہ تھلے لے لئی چپ کر گئے حتیٰ وکیا نصفینی اتھوں تک کہ حضرت زکریا نو دو ٹکڑے کر دیتا گیا ہن سرور کائنات نے کی پوچھیا مسکرا کے متھا چوم کے فرمایا زکریا درد تے بڑا ہویا ہوئے گا زکریا ہاتھ چوم کے کہنے نے عبداللہ دیا شہزادیا درد کیسا اللہ نے میری روح دا کنیکشن درخت نل کر دیتا سے میرے حصے دا درد اللہ دے حکم نل میرے حصے دا درد اللہ دا پیدا کیتا ہویا درخت سہ گیا اور نالے شہیدانو درد نہیں ہوندا قرآن وچ لکھے ہویا سورہ یوسف اندر جدوں حضرت یوسف علیہ السلام دے واسطے تانا ماریا زلیخا نو انہیں بیبیاں دے ہتھاں چ قبلہ پھل دیتے نال چھریاں دیتیاں حضرت یوسف نو باہر لے آندا بے نقاب کر کے انہوں نے اپنی انگلیاں کٹ لیاں پتہ ہی نہ لگا اوہ حسن یوسف وچ گم ہو کے انگلیاں کٹ لیاں درد ہی نہ ہویا اے حسن یوسف دی شان ہے شہیدانو درد کیویں ہوے او جدوں چھریاں پھر دیاں نے جدوں شہیدانو گولیاں وجدیاں نے جدوں شہیداں دی جان نکل دی ہے اللہ پاک دے جلوے سامنے ہوندے نے تے میں ترجمہ کیتے مجھ دے بھی سناوندا اے
جلوے بھی وکھاوندا اے مجدے بھی سناوندا اے